نہیں، اگ نہیں لائی، لوکاں نے پابندی لگی ہوئی ہے، لوک اس پابندی پولیس والے لائی۔ حکومت پابندی لائی ہے؟ حکومت پابندی لائی، ایہہ کٹن دے۔ نہیں، نہیں، ٹھیک ہے قمر بھائی، گل صحیح۔ قمر بھائی، توں سوہنی گل کریندے پئے نے، نکا ساڈی۔ السلام علیکم دوستو جی، کی حال چال؟ امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہوسو، مزے چ ہوسو اپنی زندگی تے سردی جیہڑے نا خوب انجوائے کر رہے ہوسو۔ تے اج کافی دناں توں بعد اسی بنا رہے ہاں وی لاگ، یعنی ویڈیو، وی لاگ ویڈیو۔ تے کافی دن جیہڑا اسی ویڈیو نہ بنا سکے، اس دی وجہ ایہہ وے کہ بس تھوڑی جہی مصروفیت ہے تے کجھ جیہڑا نا ڈسٹ الرجی ہے مینوں، تے اس دی وجہ توں نا کھانسی جیہڑی نا اکثر جوش طرح دی جی، صبح نہ ہووے تے شامی لگ پوندی، شامی نہ ہووے تے صبح لگ پوندی، تے زکام وی اسے طرح لگ پوندا۔ کیوں جی ڈسٹ الرجی ہے تے ڈسٹ اتنی زیادہ ہوئی ہوئی نا، تے اس دی وجہ توں بڑی پریشانی رہندی۔ تے دوسرا دوستو، ہاں جی رونی بھائی، قمر بھائی فی الحال میرے نال موجود کوئی نہیں، کیونکہ قمر بھائی گھر ہے۔ جمعہ شمعہ قمر بھائی پڑھیا تے جمعہ پڑھن توں بعد قمر بھائی اجے تک آیا کوئی نہیں۔ جیویں آسی قمر بھائی تے قمر بھائی دے نال وی اسی تھوڑی بہت گل بات کرساں تے تہاڈی وی گل بات کرساں۔ تے میں گل کر رہا ڈسٹ اپنا الرجی دی۔ تے دوستو، ساڈا یار نا، تہاڈے نال بڑی ضروری گل کرنی ہے، اس واسطے میں اج ویڈیو بنائی ہے۔ وہ آپ کو میسج کیسے پڑھے؟ میسج کیسے؟ میں نے پڑھے تھے تمہارے۔ نہیں، وہ لوگوں کے جو پڑھے۔ ہاں، ہاں، میں وہ بعد میں بات کرتا ہوں تم سے۔ تو وہ جو ہے نا، میں تہاڈے نال گل کرن لگا، بہت ہی ضروری، بہت ہی امپورٹنٹ، ایک انتہائی اہم پیغام تہاڈے واسطے۔ 20 روپے میرے تھلے، ان دی چیز تو دے دے۔ نہیں، نہیں، چیز اب نہیں لینی، پہلے روٹی کھا، وہ ماما بلا رہی ہے، جا روٹی کھا۔ تے پیغام ایہہ وے دوستو کہ ساڈے ملک وچ نا اپنا الرجی جیہڑی ہے نہیں کہ آہدے نا آلودگی بہت زیادہ ہے، بہت زیادہ ہے۔ تے اس توں بعد ایہہ جیہڑے دن نے، انہاں وچ بارشاں وی کیوں جی کم ہو ویندیاں، بارشاں کم ہون دی وجہ توں نا گرد و غبار اڈدی ہے، گڈیاں تے رکشے تے موٹر سائیکل جیہڑے گزردے نے، انہاں نال گرد و غبار اڈدی ہے۔ اس توں بعد جناب گڈیاں دا بہت زیادہ دھواں تے انہاں ساریاں، اس توں بعد ایک ہور وڈا مسئلہ ایہہ بندا کہ اوس کردی نے جس ٹائم تقریباً عصر توں بعد، یعنی مغرب توں پہلے تقریباً اوس ہلکی ہلکی گرنی شروع ہو ویندی تے کیا آہدے نے، ہوا وچ نا نمی آ ویندی۔ نمی دی وجہ توں بعد ایہہ ہوندا کہ جیہڑی گرد و غبار اٹھدی ہے نا، پہلے جیہڑی ہوندی او وی ودی ہوندی، تے ہور جیہڑی نویں اٹھدی نا، او انج معلق ہو ویندی، یعنی جم ویندی اپنا ہوا دے وچ۔ تے تسی جس ٹائم ساہ لیسو تے نری جیہڑی نا زہر تے جناب او آلودگی ساری ہن تہاڈے اندر ویسی، پھیپھڑیاں دا بیماریاں دا باعث بندی، اسی طرح ہور بڑے وڈے مسائل دا باعث بندی۔ اس دی وجہ توں ساڈے لوکاں وچ الرجی جیہڑی نا، ایہہ بہت زیادہ عام پائی ویندی تے ہور زیادہ لوکاں نوں نا اگوں الرجی ودھ رہی ہے۔ اس واسطے دوستو، ساڈا ملک ہے تے سانوں اس چیز دا خیال کرنا چاہیدا۔ ساڈے وچ، ساڈے وڈے وچ بھی تے چھوٹے وچ بھی، سارے وچ لاشعوری بہت ہے۔ کوئی بندہ نا اس چیز دا خیال نہیں کردا کہ یار جتنا اسی کم از کم اس چیز نوں اپنا کنٹرول کر سکدے ہاں، جتنا اسی اس چیز توں بچ سکدے ہاں، او تاں کم از کم سانوں کوشش کرنی چاہیدی نا۔ تے ایہہ لوک جیہڑے نا، ہن تہاڈے واسطے بھی ایک پیغام ہے تے سارے دوستاں واسطے پیغام ہے۔ تے میں اپنے تک کوشش کردا کہ ہن ساڈے کول اتھے بچے جیہڑے نا، او انج کردے نے کہ اگ لا دیندے نے۔ باہر نا ساڈے کول سروٹے ہن تے شاپر اکٹھے کر کے تے جناب انہاں نوں اگ لا دیندے نے۔ تے میں جناب نا انہاں نوں روکن دی اپنی پوری پوری کوشش کردا۔ پہلے تے بچے نہ رکدے، ہن جیہڑا نا ایک ہور میں تہانوں دساں کہ اگ لان توں نا گریز کیتا کرو۔ ایہہ جیہڑے دن نے نا فروری تک حکومت جیہڑا نا دفعہ 144 لایا ہے کہ جیہڑا بندہ اگ لاسی، جیہڑا آلودگی پھیلاسی نا کسی بھی طریقے نال، اس دے اُتے دفعہ 144 دے تحت جناب پرچہ ہوویسی تے اس دی 5 سال قید ہے۔ تے اس دا نا جناب تسی اگر 15 تے کال کریسو، تسی جناب ایک ویب سائٹ بھی ہے حکومت بنائی ہوئی، اس دے اُتے تسی جناب اگر اپنا شکایت اتھے درج کریسو نا، تے فوراً اس بندے نوں، جیہڑا بندہ اس دا باعث بنسی، آلودگی پھیلان دا باعث بن، جیہڑا بندہ کدائیں جناب اگ لیسی نا، اس نوں فوراً گرفتار کر لیا ویسی، گرفتار کر کے جناب 5 سال اس نوں قید ہوسی۔ تے اس واسطے تسی اس چیز دا خیال کیتا کرو کہ نالے بچن دی کوشش کیتی کرو، نالے اگوں نا لوکاں تک اس چیز دا نا پیغام پہنچاؤ تاکہ جیہڑا نا لوک بھی اس توں گریز کرن۔ تے ایہہ 2-3 مہینے جیہڑا نا بہت ہی خطرناک ہن، بہت ہی خطرناک ہن۔ انوائرنمنٹ جیہڑی نا بہت خراب ہوئی ہے۔ تے لہٰذا اس نوں صاف رکھن دی جتنی کوشش کر سکدے ہو نا، اتنی تے کم از کم کرنی چاہیدی نا۔ گڈیاں تے ساڈیاں آلودگی پھیلاندیاں ہی ہن، گرد و غبار اٹھدا جس ٹائم سڑکاں توں گڈیاں گزردیاں ہن تے بارشاں نہیں ہو رہیاں نا، تے اس دی وجہ توں بعد او جیہڑا نا مٹی اتنی زیادہ ہوئی ہے تے او تاں ہو ہی رہیا۔ لیکن ہن اسی آکھیے نا کہ بھئی یار جو کجھ ہے ٹھیک ہے، اس طریقے نال چلن دئیے، ایہہ غلط ہے یار۔ تے کم از کم جتنی اسی بچن دی کوشش کر سکدے ہاں نا، اتنی تے کم از کم سانوں ضرور کرنی چاہیدی ہے اپنے ماحول نوں صاف رکھنے دی۔ اپنا ایہہ ساڈا ملک ہے، ساڈا گھر ہے، جے اگر اسی اس دی حفاظت نہ کرساں یا اگر اسی اس نوں صاف کرن دی کوشش نہ کرساں، تے وت ایہہ کون کریسی؟ ایہہ کوئی باہرلے ملکاں وچوں لوکاں تے نہیں آنا نا، انہاں تے سانوں نہیں نا صاف کر کے دینا۔ اسی آپ ہی اس نوں صاف کرن دی کوشش کرنی۔ تے تسی نا برائے مہربانی، برائے مہربانی سارے بہناں بھائی جتنی بھی میری ویڈیو دیکھ رہے ہو نا، اس پیغام نوں زیادہ توں زیادہ اگے پہنچائے تاکہ زیادہ توں زیادہ لوکاں تک ایہہ پیغام پہنچ سکے تے او بھی نا اپنے ماحول نوں صاف رکھن دی کوشش کر سکن۔ تے دوسرے نوں بھی ایہہ پیغام پہنچاؤ، جیہڑے جیہڑے تہاڈے محلے وچ، مطلب گلیاں وچ، اگے پچھے جیہڑے نا لوک آلودگی پھیلاون دا باعث بندے نے۔ ہن کیوں جے نا کچرے دا نظام اگے تاں انج ہوندا ہے کہ محلیاں دے وچ نا کچرے انج نا جتھے کوئی پلاٹ خالی پیا ہوندا ہے، اوتھے سٹ دتا ویندا ہے تے کجھ دناں بعد اوتھے جناب لوک نا اگ لا چھوڑدے آ۔ تے ہن یار ساڈے کول اک ذریعہ بن گیا ستھرا پنجاب والا کہ تسی اس تے کمپلین کرو، او آندے نے، آ کے کچرا چک کے لے ویندے نے۔ تے جس ٹائم کچرا او چک کے لے ویندے نے تے بس سانوں جیہڑا نا اسی اس توں بعد بھی اسی آلودگی پھیلائیے، اسی جناب اگ لائیے، اسی ماحول نوں گندا کریے نا، تے ساڈا نا ایہہ حکومت دے اس اقدام دا نا فائدہ کوئی نہیں۔ تے اس واسطے سارے دوستاں واسطے اک پیغام ہے کہ جتھے کدے وی نا کچرا اکٹھا ہویا ہووے نا، تے تسی جناب انج کرو کہ ستھرا پنجاب والی ٹیم نوں فون کرو، او جناب آسن تے کچرا چا کے لے ویسن۔ تسی آپ جیہڑا نا اگ لان دی کوشش نہیں کرنی۔ السلام علیکم دوستو، جیویں کہ تہانوں میں دسیا کہ میں آکھیا قمر بھائی آسی تے قمر بھائی نال بھی تھوڑی گل بات کرساں۔ تے ہن اسی قمر بھائی کولوں بھی اس بارے چ نا پچھدے ہاں، قمر بھائی کیا آہدن۔ قمر بھائی، اج کل مٹی بڑی زیادہ ہوئی ہوئی تے قمر بھائی، آلودگی بڑی زیادہ ہوئی ہے۔ قمر بھائی، اس بارے تسی کیا آکھدے ہو؟ اللہ کرے یا بارشاں آون، دو ترے بارشاں دی سانوں لوڑ ہے۔ ایہہ لوک نوں بخار چڑھدے پئے، زکام۔ قمر بھائی، جیہڑی صورتحال مٹی دی وجہ توں تے آلودگی دی وجہ توں ہوئی پئی، اس دے بارے چ قمر بھائی، اس توں بعد جیہڑے جاتک اگ لا چھوڑیندے نے۔ نہیں، اگ نہیں لائے، لوکاں نے پابندی لگی ہوئی ہے، لوک اس تے پابندی پولیس والے لائی۔ حکومت پابندی لائی ہے؟ حکومت پابندی، ایہہ کٹن دے۔ نہیں، نہیں، ٹھیک ہے قمر بھائی، گل صحیح۔ قمر بھائی، توں سوہنی گل کریندا پیا، نکا ساڈی جیہڑا نا کھلو کے گلاں باتاں سندا پیا۔ تے ہن مل گیا۔ بھائی، کدی دو ترے بارشاں آون۔ میں ایدھر ویکھ نا قمر بھائی، کیمرے والے پاسے ویکھ۔ میں تے دو ترے بارشاں۔ کیمرے والے پاسے ویکھ، اودھر نہیں ویکھنا۔ کیمرے والے پاسے۔ اودوں قمر بھائی پولیس نوں ویہندا پیا، پولیس نوں پے ونجے۔ میں ہوں تے بنتا نہیں ہوندی ہے۔ اچھا، قمر بھائی، کیا آہدے ہو تے جیہڑے اگ لیندے جاتک، بندے اگ لا چھوڑیندے۔ جاتک سارے اج کل بھائی آکھے لگدے نے، اگے ساڈے دور جاتک وڈے بھی آکھے نہیں لگدے۔ وڈے ہی آکھے نے۔ وڈے بھی آہدے چنگا یار سڑ ونجے، چنگا سڑ ونجے۔ لیکن ایہہ سڑن دی وجہ توں بعد جیہڑا دھواں پھیلدا نا، تے او نری زہر ہے۔ نری زہر ہے، اندر بندے نا فوت ہی ہوئے نے۔ ہاں، قمر بھائی، ساہ دیاں بیماریاں بندیاں نے، اس توں بعد پھیپھڑے خراب ہوندے نے، اس توں بعد ہور بڑے جیہڑے نا، او جناب نے گلاں باتاں بندیاں نے۔ پچھے بابا بھی بیٹھا، بابا بھی ساڈی گلاں باتاں سن رہیا۔ تے قمر بھائی، لیٹ کیوں آئے ہو؟ یار، میں پیراں والی مسجد جمعہ پڑھی، ساڈے پیر آئے۔ کیوں، اور کسی ہور مسجد دی طرح جمعہ نہیں ہوندا؟ نہیں، پیراں والی تاں ساڈے پیر آئے۔ اچھا، اچھا، پیراں پچھوں تے گئے؟ ہاں، پیر۔ اچھا، اچھا، جی محمود بھائی اور پیر آئے۔ ہاں۔ اچھا، انہاں دے پچھے تے گئے پیراں والی مسجد؟ ہاں۔ اچھا، اچھا، اوتھے جمعہ پڑھی۔ واہ بھائی واہ، قمر بھائی نے نیڑے مسجد جیہڑی نا، اس وچ قمر بھائی جمعہ نہیں پڑھدا۔ قمر بھائی اج ونج کے جمعہ پڑھیا پیراں والی مسجد وچ۔ تے قمر بھائی، ہور کوئی گل بات کرنی؟ کوئی نہیں، ٹھیک۔ میں آہدا بھائی، اک ہور بارش آوے دی۔ ہاں قمر بھائی، بارش دی بڑی لوڑ ہے۔ لوکاں دے بخار۔ ایہہ ٹھیک ہو ونجن، گھٹا ٹھیک ہو ونجن، بخار ٹھیک ہو ونجن۔ اس توں بعد ایہہ جیہڑی کہ نا دھوئیں دی وجہ توں جیہڑا نا زہریلی گیساں ہوا وچ ہن نا، ایہہ بھی تھوڑیاں گھٹ ونجن۔ ٹھیک ہن اس بعد گئے۔ یقین کرو، بارش اگے بھی بڑی نعمت آہی، لیکن ہن تاں ساڈے پاکستانیاں واسطے نا بہت زیادہ وڈی۔